بے عظمتِ بسم اللہ الرحمن الرحیم، بے فضلِ بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی ہذہ الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً تسکنہ وارزقہ طوعاً وتمتعہ فیہا طویلاً یا رب محمد وآل محمد، یا حسین ابن علی ادرکنی ادرکنی ادرکنی، لی خمسۃ بحق مظلوم، خدایا جتنے حاضر بیٹھے ان کو رحم فرما، آمین۔ سارے کوشش کر کے بلند آواز میں رکھ سو، خدایا بنیان دا فرش ادا بچھایا اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما، خرچ خراجات لنگر نیاز اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما، جڑا جڑا بندہ جڑی جڑی جگہ تو ذکر پاک واسطے جتنے بھی قدم ٹرائے ہے خدایا انہاں دا ٹرایا اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما، خدایا اگر کوئی بیمار ہے بے عقے جناب سیدہ اس کو صحت کلی کاملہ عاجلہ عطا فرما، بالخصوص میرے بابا حاجی ناصر عباس متق کو صحت کلی کاملہ عاجلہ عطا فرما، اسا سارا مومن دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا جلد ظہور فرما، دعا مند قبولیت واسطے سارے رل کے با آواز بلند صلوات، بڑا سان آواز نعرے تکبیر، کوئی لمبی چوڑی مجلس نہیں، یوسف شاہ فقط بندہ آدھے تو صرف اور صرف دعا واسطے آدھا ہے اور دعا کرنی ہے، پہلے بابا نے میرے حق مولا نے صحت دے میں، دوسری میرے حق جی میں خالق کا نام بلند ہے، نعرے تکبیر، نعرے رسالت، نعرے حیدری، آخری بندے تک دویاں بلند کر کے نعرے حیدری، اتنا زیادہ دل وچ امام حسین علیہ السلام کا مقام بلند ہے، اتنی بلند صلوات پڑھو، ورا کے ساتھ رسائے نائے
تھکے تو سب بیٹھے ہوئے. چھوٹا امی تھی تاشرہ بھی پڑ گیا, یاد میں کو کوئی نہیں لیکن اتنا یاد ہے بھی سیدہ دی نگری جوان کی کشرہ پڑھائی. دعا کرنی ہے پہلی بابن دیا کی مولون سیر دے میں, دوسری میرے حق الجبا جے تک سارے نگرے سنیوں پڑھ سان الجبا ہزار بسم اللہ کر, بڑی مہربانی مولا سلامت رکھے. اجازت ہے ترجمہ کر چھوڑا. یوسف شاہ لیوں زید توجد صحیح تھوڑی کو گھٹ کرے جی. جے تک سارے ویر مبا شاہ جی جے تک سارے نہ بولے سن میں کھڑا, ذرا سائڈ والے بولو جی ترجمہ کر چھوڑا, ذرا فرنٹ والے بولو جی ترجمہ کر چھوڑا, ذرا آدھا والے بولو جی ترجمہ کر چھوڑا. قسمن بے بکتا میں کو مکہ دی عزت دی قسم, اے میں نہیں پیا دا اہل سنت دے امام شافی پیا دا. قسمن بے بکتا میں کو مکہ دی عزت دی قسم, وال حتیم جڑی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے میں اس دی قسم. بات قسم پہ کھانن میں کو آب زمزم دے عزت و احترام دی, اتنی قسم کھا کے اہل سنت دے امام شافی پیا دے جڑا نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان وچ کٹھی ہو سی, حرامی تے متھے تے لکھوایا ہو سی دشمن علی کی یاد ہے. ہزار بسم اللہ یا علی یا علی. ایک فرمان مولا دی شان دا دو جملے مصائب دے. صادق آل محمد دا فرمان ہے درود سارے پڑھے ہیں اللہ. ایک بندے پوچھا مولا سپیکر دا مائک دا آواز دے, مولا جیڑا بندہ توجہ ہے کوئی نہ تو سچوڑا دی فضیلت دے بولے سچوڑا اس نو کیڑا اجر دین دے دے چھویں امام دا آواز اس دا اجر کائنات دیا ساری نیکیاں دو ڈھیر بولیں دے تو تسا ہی بیٹھے ہوئے اجر سن کے لوگ تو مولا اجر دیں دے کی تھو. الحمدللہ میں بڑے سیانے میں بھی پڑھتا, اگر تسا اشارے دی قدر نہ کرو تو خدا گواہ سے کوئی جگہ ہی نہیں کہ اشارے دی قدر نہ کرے. مولا اجر کتھا دیں دے وے امام دی آواز دی اجر اسا اس جگہ تے دینے ہیں جتھا کلا تو سے بیا ہوں دی ذات اس تے مولا جگہ دا نام, جگہ دا نام ہے قبر. مولا قبر اس کیوں بندہ تے اتھا اوکھا تھی دے گرمی سردی تھا قبر اس کیوں چھیویں امام دے چہرے تے ہلکا جیا جلال ہے دیکھ کے میں فرمائیں دے میں اس زبان دا زامنا کیڑا بندہ اتنا اونچا بلند ہوے میں 70 قدماں تے بیٹھا ہے بندہ اس دی آواز کو سنے تے جو دیکھے علی دی فضیلت پیا بولے دے میں چھیواں زامنا تعویذ قبر بن تھی سی نقیرے سوال اور جواب کرے سے انہاں دے تلخ سوال دا جواب یا میں صادق دے سا یا نجا وچ میرا دادا علی دے سی. ہزار رسول اللہ کرے, ہزار رسول اللہ کرے, ہزار یار. دو قیدی اللہ دی عدالت دی زنجیراں نوں پیش ہو سن, ایک سارا دورا ستواں امام بھی اور حسین دی چار سالا دی بڑھنی دی ہزار رسول اللہ بھائی سارے کرے دی غریب دی غربتے غریب سن کے روپوں شام دا زندان ہے اس طریقے نال حسین دی چار سال دی زخمی دی ہتھ شائی بیٹھی ہے رو رو کے بیٹھی آ دی یا رازے کا طفل صغیر او چھوٹے بچہ دا رازے کا اللہ میں حسین دی تھی رحم کر
یا رحم شیخ القبیر او بزرگاں تے رحم کرن والا اللہ، میں حسین دی 4 سالہ دی بڑھڑی دھی تے رحم کر، یا رادا یوسف علی یعقوب، او یعقوب کو یوسف ملاون والا اللہ، میں حسین دی دھی تے رحم کر، تے کو واسطے میری دادی دے زخمی پاسے دا اج تا میں کو بابا ملا میں شام گیا، جڑے بندے دا ذہن مسائب وچ، میں شام گیا، میں جو بی بی معصومہ دے حرم داخل ہویا نا، میری نگاہ پئی تو گنبد دے سجے پاسو ایک عربی دا شعر لکھا کھڑا جیندا ترجمہ اے پڑھدا اے، او میرا سونا بابا، میں تے کو گلیندے شام سام پیا ہزار، میری امید تو زیادہ رہ بیٹھا، میرا سونا بابا، میں تے کو گلیندے شام سام پیا، بس اینو سارا زندان دے دروازے تے آئے سوائے عقل ماری سجاد، سارے بھی وانج بھین کو اطلاع دے، امام سجاد علیہ السلام دے ہتھاں تے میں زخمی پیو دا سارا ہے، امام حسین علیہ السلام اکھاں کھولیاں، سجادیں جیا بابا، سجاد آلیا دا کیا حال ہے، یہ جملہ دوارے ماتم دا، امام دی آواز آندی بابا انہاں دا سر زخمی ہے، معصومہ دا کیا حال ہے بابا بہو روندی ہے، پاکر دا کیا حال ہے، ہن پتھر دے دل دا قابو کر بے، کانڈ والے پاسوں آواز آندی ہے دادا دے بہن دا پتا ہزار، بسم اللہ کرنا معصومہ بابے دا سری، بسم اللہ دا ثواب ہو میرے دادا مولوی غلام عباس نو تکو، اے انہاں دا جملہ ایں پڑھ دے رہندے جی، سجاد آکھے نا معصومہ بابے دا سر گنا وا، جلدی نال میری سین دوڑی ہے دا فضا دے کنل بی بی مول آئے، اے اللہ گواہ کوئی او جی گل کیتی ہے نا، فضا دیوارا نال ٹکرا مارنی شروع کی تے رو رو کے ودی آدی ہے، جو میں کوئی اس گل دا پتا ہو گیا نا، رسول خدا کو کلا نا آکھا میری زندگی بتا، سجاد دی آواز آندی ہے دادی تھی گل کیڑی کیتی ہے، او ویلے فضا منہ تے ماتم کر کے آدی ہے، سجاد تیری بہن میں کو وکھرا کر گئی ہے، رو کے آدی ہے دادی مدینہ نہیں شام ہے، گھر نہیں زندان ہے، پردیس وچ میرا سونا بابا میں کو ملن بھی آن دے، دادی جے سچ پوچھ دینا میں بابے نال لگی ویساں، او کھائے کر چھوڑے او کھا دیا دورے، سجاد را تھا بیمارے باقر نہ سن ہے چھوٹا، میرا میت تو میرے پھرا نہ چلاویں جا، میں قبر جی دعا کرے سا، جو جو سر معصومہ دے نیڑے آن لگی ہے نا، یہ مٹی دے سم دی گئی ہے، سجادی والا میں معصومہ بابا ملنا ہے، بچی دی آواز بھیا دے باقر دی آیا دی، او بھی میرے غریب پیو دا سار میرے سینے تے رکھ، او ماتمی او امام سر رکھے شکر بنا بے اصغر دی بھین ہاتھ رکھے پیدا بین بابا دریا رگا کہیں گٹیے دو جا بین بابا تیری ڈاڑی درنگ کیوں تبدیل ہے، اگلا بین بابا تیرا سجا پاسا کیوں زخمی ہے، اگلا بین بابا میں نو گھوڑا نال بجایا نے، اگلا بین بابا میری عمر ایک میں نو وکھرے اٹھ دے بدھایا، بابا شام دے راتے ہی گھرا میں اٹھ دو جا بگ مارا اتھا جا بگ اٹھ نو لگا دیوارا نہ بن لگے رو رو کے پیا دیو میرا سونا بابا، او مورے نبوت
سوما کی میں بتائیے